الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك الله الله ربي لا أشرك به شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے اللہ کو یاد کرنے سے۔ حضرات و حاضرین، المسلمین الموحدین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار ہے۔ درود و سلام اس ہستی مقدس دے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے محبوب پیغمبر تے اپنے سوہنے نبی تے ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ میرے بھائیوں، انتہائی پیارے معزز سامعین، پچھلے خطبہ جمعہ دے اندر چند باتاں رہ گئیاں۔ اج ارادہ رکھنا
کہ انہاں باتاں تو آغاز کراں۔ دل پاک ہوئے تے سارا جسم پاک ہے، دل ٹھیک ہے تے سارا ہی جسم ٹھیک ہے۔ دل دی اگر کوئی بات غلط ہو جائے سارے معاملات غلط ہو جاندے نے۔ دل دا صاف ہونا، دل دا پاک ہونا، یہ اللہ دی رحمت ہے۔ اللہ دی رحمت تو بغیر دل پاک اور صاف نہیں ہو سکتا۔ دل بڑی اہمیت دا حامل ہے۔ بڑی محبت بڑے پیار نال اس بات تے اگر غور کیتا جائے، دل ہر انسان نو، ہر ذی روح نو اللہ نے عطا کیتا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد ماشاءاللہ ماشاءاللہ بہار آ گئی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں دی عظمت اور فضیلت بہت زیادہ ہے۔ میرے پیغمبر میرے آقا دا دل ایسا دل ہے جدے بارے میرے اللہ نے یہ بات کہی ہے، علی قلبک لتکون۔ میرے پیغمبر دا دل بہت پیارا دل، انج سمجھ لو حضرت آدم علیہ السلام تو لے کے میرے نبی تک، عیسیٰ روح اللہ تک، نبی ولی امام، ساری دنیا دے دل ایک پاسے تے میرے مصطفیٰ دا کلا دل ایک پاسے۔ میرے نبی دا دل سب تو اعلی، میرے نبی دا دل سب تو بہتر، میرے نبی دا دل سب تو افضل، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے رب دا قرآن آیا۔ حضرت موسیٰ علیہ السلام رب اشرح لی صدری ویسر لی، اللہ کو دعاواں کر دینے کہ اللہ میرا دل کھول دے۔ جدو میرے مصطفیٰ ساری آئی رب آکھیا الم نشرح لک صدرک۔ میرے بھائیوں بڑی محبت نہ چند باتاں عرض کراں کہ ساڈا دل صاف ہونا چاہیے اور پاک ہونا چاہیے۔ اللہ ساڈے سارے دیاں دلاں نو پاک کر دے اور صاف کر دے۔ بریک آواز ادھی کر دو، تھوڑی جی کٹا لو۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا۔ پروردگار عالم نے اعلان فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ۔ میرے عقیدہ دا دل اللہ کہندا سونیا میں تیرا دل نرم بنا دیتا، میں تیرا دل شفیق بنایا، تیرے دل نو نرم بنایا۔ میری رحمت، میرا کرم، میرا فضل کہ تیرا دل میں نرم بنا دیتا۔ اگر تیرا دل سخت ہوندا تیرے قریب کوئی نہ آندا، تیرے نال تعلق داریاں کوئی نہ بناندا۔ پتھر دل بندے تو بندہ چالو ہو جاندا ہے، بندہ دوریاں اختیار کر لیندا ہے، تعلق داریاں رشتے داریاں، بلکہ بڑے بڑے یار سخت دل والے دے بارے فیصلہ کر لیندے نہیں۔ ادا دل نرم کوئی نہ،
ادا دل بہت متشدد، ادے دل دے اندر نرمی کوئی نہ، سختی کوئی سختی نرمیاں کوئی نہ۔ اندھا بندہ کہندا میں ادے قریب نہیں جانا چاہتا، میں ادے لڑ ادے نال نہیں رہنا چاہتا۔ مسلمانوں، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تیرا دل صاف ہے، تیرا وجود صاف ہے، تیرا دل پاک ہے، تیرا جسم پاک ہے، تیرا دل ایک گوشت دا لوتھڑا ٹکڑا اگر یہ صاف نہیں، سمجھ کے پورا وجود ہی صاف نہیں۔ واہی القلب، میرے میرا دل صاف ہے، سب کچھ صاف ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے میرا اول اون والا آیا، ذرا توجہ کرنا ان الفظامل۔ حضرت نبی پاک دا غلام آیا، میرے میرا سنن ابی داؤد دے حوالے نال بات عرض کرنا چاہنا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب آیا تے آقا علیہ السلام نو کہندا آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا میں کلمہ پڑھ لیا، آقا میں تہاڈیاں غلامیاں تے تابع تاریاں دے اندر شامل ہو گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ دے اندر ہاتھ دے دیتا، کلمہ پڑھ لیا، لا الہ الا اللہ۔ میرے آقا جدوں کلمہ پڑھے آؤ، میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام بنے آؤ، تابع دار بنے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام نال گلاں کردا آندا سونیا کلمہ میں پڑھ لے آؤ، میں تہاڈا غلام بن گیا ہوں، اج تو میں مسلمان ہو گیا ہوں، لیکن میرے دل اندر ایک بہت بڑا مرض ہے، آکھیا ایک میری عادت ہے، بہت بری عادت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندا کلمہ میں پڑھ لیا پر ایک انج دا کام ہے جڑا میں چھڈ نہیں سکدا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کی آکھیا سنا میرا کام کرنا، سنا دا چس تے سنا دی عادت بہت زیادہ میری میرا میرا مالک اعلان کردا تے کی آکھیا فرمایا بلا تقرب الزنا انه کان فاحشا۔ میرے میرا سنا بہت برا عمل ہے، سنا بہت بڑی بہت بری عادت ہے، یہ سنا بد کرداری بہت برا عمل۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا تے کہندا سونےو دل اندر ایک عادت جڑی بنی ہے نا وہ دل چوں نکلدی نہیں جاندی نہیں تے میرے پاک پیغمبر فرمایا کی ہے جواب دیندا کہ زنا۔ میرے پاک پیغمبر سوہنے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تیری ہمسیرہ، تیری بیٹی، تیری ماں، تیری خالہ، تیری پھپھو، نبی پاک کنڈے سونے طریقے نال کول بٹھا کے سمجھا رہے نے کہ تیری ماں ہوئے، تیری ہمسیرہ، تیری بیٹی، تیری پھپھو، تیری خالہ، تیری انہاں چو رشتیاں چو کوئی ہووے تے کی خیال ہے کوئی زنا کرے انہاں نال، غصے اندر آیا، لال سرخ چہرہ ہو گیا تے فوراً ایک گل کردا فقتلو کہ سونےو اگر انج ہووے تے میں زانی دی کی کراں گا، گردن تن تو جدا کر دیاں گا۔ غیرت اللہ ہر ایک نو نصیب فرما دے۔ عزیزان ایمان آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام بولیا آندا سوہنے فقتلو میں انہوں قتل کر دیاں گا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا جنہوں تو قتل کریں گا وجہ تیری خیرت ہے۔ میرے امیر میرے پیغمبر نے فرمایا آخر جدینا تو سنا دا ارادہ کرنا یا سنا دے بارے سوچنا اور کسی دی ماں، کسی دی بہن اور کسی دی بیٹی، کسی دی خالہ اور کسی دی پھپھو دے
تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے انہوں قریب بلایا تے یہ رون لگ پیا ساروں قطار رون لگ پیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے روندے نو سینے نہ لایا سبحان اللہ میرے عقیرہ سونے دل دے نال لایا میرے عقیرہ پیارے سینے دے نال لایا تے میرے پاک پیغمبر علیہ السلام ادھے سینے تے ہاتھ رکھے آؤ ادھے دل تے ہاتھ رکھے آؤ تے مالک نال گل کیتی تے کی آکھے فرمایا اللہم طہر قلبی میرے عقیرہ الفاظ دے غور کرنا یہ کون ہے جدے بارے میں اعلان کردہ رہنا اور سہنی سہنی تیری ہر ادا سہنیا فلک والے بیا کر مرحبا سہنیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اس طرح بابرکت مبارک ہاتھ رکھے آؤ میرے عقیرہ ایکڑا ہاتھ مبارک جڑا پانی دے پیالے دے امر پا دیتا جائے میرا اللہ 5 نہراں چلا دیندا میرا مالک 5 چشمے جاری کر دیندا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح دعا کیتی تے کی آکھیا فرمایا اللہ طہر قلبی میرے عقیرہ کون ہے انہوں دنیا کہندی ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم ایک میں عرض کرن لگا جملہ ڈاکٹر صاحب توجہ کرے آجے اینا لفظاں مال میرے عقیرہ جملہ دین لگا یہ پیران پیرے دنیا کہندی ہے فلانا پیر فلانا پیر فلانا پیر میں کہنا اے جے پیرانے پیر پیرانے پیر میرا پیر محمد جیڑا آمینہ دا لال ہے جے تیرا بھی کوئی ایسا ہے سانو بھی دکھا لوئے میرا پیر او پیر جن نے چن نو سی چیریا انگلی جا اٹھی ہویا فٹ لیرو لیریا اللہ اکبر توجہ اللہ عمل دی توفیق دے دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دا قرآن دی تلاوت کرام محبت دا اظہار کرنا ذرا میری طرف دیکھنا جڑے دوست علی جیسے نیویاں پا لیندے نے انہاں دی نظر ایک جملہ دے دے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ارشاد فرمایا تے کی آکھے آؤ کائنات دے امام میرے پیغمبر اس طرح آکھے اللہم طہر قلبی فرمایا اللہ میں دعا کر رہے آؤ ہاتھ دل تے رکھے آؤ تے آکھے اللہ ادا دل صاف کر دے اللہ طہر قلبی ادا دل پاک کر دیتا جائے میرے عقیدہ اگلے الفاظ کی نے وحسن فرجی اللہ ادھے جسم دی حفاظت کر میں بڑا محتاج جیا ترجمہ تیری نظر تے امر کر رہے آؤ وحسن فرجی فرمایا ادھے جسم دی حفاظت کر اللہ ادھے بدن دی حفاظت کر میرے عقیدہ دل صاف کر دے اللہ ادھا دل پاک کر دے میرے پیغمبر آکھے وحسن فرجی ادا بدن پاک کر دیتا جائے ادھے جسم دی حفاظت فرما میرے اللہ میرے عقیدہ توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے فرمایا یہ جڑا صحابی سنا کرنا گناہ کرنا تے بڑی دور دی گل ہے میرے عقیدہ اللہ ایسا پاک کیتا ادا دل اللہ نے ایسا صاف کر دیتا کہ میرے خالق دے پیغمبر دے غلامان نے آکھے آؤ کہ ایک گناہ والیاں گلاؤ تے گناہ والیاں باتاؤ یہ سنیاں بھی پسند نہ کر داؤ گناہ کرنا تے بہت دور دی بات ہے لیکن ایک گناہ والی گل بھی سن لاؤ گوارا نہ کر داؤ یہ چغلی تے غیبت بھی کرنا تے سنناؤ پسند نہ کر داؤ اج اسی نمازاں بھی پڑھیے تے چغلیاں تے غیبتاں بھی کریے باجی وا کمال تا مسلمان
نے میرے میرا دل صاف کر لے ونزعنا ما فی صدورہم من غل میرا دل جو کینہ کر دیتا جائے دل صاف کر دیتا جائے ہوئے گا کہ میرا مالک کہندا کہ میں جنت عطا کر دیاں گا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام آیا ادا نام کی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ میرے پیغمبر دی گھر والی حضرت ابو بکر صدیق دی بیٹی ماں کی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے توجہ کرنا انہاں لفظاں مل اور مسلمانوں اج کسی دی بیٹی تے الزام لگ جائے اج کسی دی بیٹی تے تہمت لگ جائے تے بندہ مرن مران تک جاندا ہے او دی عظمت تو سجدے جاواں او دی شاناں تو قربان جاواں میرے اخیرا جنوں دنیا ابو بکر صدیق آندی اے تا او صدیق اکبر ہے لوگو دی مہر تے احمد چڑھیا اج بیٹی تے الزام لگ گیا اج بیٹی تے تہمتاں لگ گئیاں میرے اخیرا انہاں تہمتاں والیاں دے اندر ایک دا نام آیا تے نام کی دا آیا حضرت مصطفیٰ رضی اللہ تعالی میرے اخیرا جنوں پتہ چلے آؤ حضرت مصطفیٰ دے بارے توجہ کرنا الفاظ تے غور کرنا میرے اخیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تے غلام انہاں نوں پتہ چلے حضرت مصطفیٰ بن اساسہ رضی اللہ تعالی میرے اخیرا انہاں نال حضرت ابو بکر صدیق بڑا پیار کر دے میرے اخیرا قربت دی وجہ تو انہوں تحفے تحائف دین دے مہانہ انہوں فنڈ دین دے بہت زیادہ او دے نال معاونت کر دے اج صدیق اکبر نو پتہ چلے آؤ کہ میری بیٹی عائشہ تے تہمتاں لگیاں او دے اندر ایدا وی سمارے حضرت صدیق اکبر نے آکھیا اج تو بعد ایدی خدمت نہیں کراں گا اینوں فنڈ نہیں دیاں گا ایدا ماں روک دیتا گیا ایدا تعاون روک دیتا گیا اس طرح سی کہنے آ مسجد آ جڑا بلا مدرسہ او دے نال اپنا تعلق کوئی نہ نالے مسجد نالے تعلق کوئی نہ آ جڑا مدرسہ اے دے نال اج تو بعد تعاون نہیں کرنا آ جڑی مسجد ہے اج تو بعد اے دے اندر آنا کوئی نہیں نالے مسجد نالے نہیں آنا کیسا بندہ کہ اللہ دے گھر نال عداوت دا اعلان کرتا جا رہا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے خالق نے اعلان فرمایا تے کی آکھیا ولا یعدلی ولا یعدلی اولو الفضل منکم والسعة ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہ آج تو بعد انہوں کچھ بھی آج تو بعد ایدہ راشن بند خرچہ بند فنڈ بند عرض تو آواز آئی سبحان اللہ عرض تو پیغام آیا او چیر لے جاؤ توجہ میری طرف کرو ذرا محبت پیار نال میرے پاک پیغمبر محمد نہیں سمجھ آئی تے اچھی کبو پھر ذرا ایک باری پھر کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران کیسا پیغام حضرت صدیق اکبر دے نام فرمایا میرے سونے پیغام دے دے اللہ کیویں دا پیغام دے دا فرمایا ولا یعدلی اولو الفضل منکم جنہیں قسم اٹھائیے کون ابو بکر قسم اٹھا لئیے
قسم پا دیتی اج تو بعد ادا راشن بند فنڈ بند میرے میرا رب آکھیا میرا فضل تے میرا کرم اور میرے فضل والے واسطے قسم اٹھانا تے میرے بندے واسطے اج تو روک دینا تھام دینا کہ میں کچھ نہیں دیاں گا معاف نہ کرنا میرے میرا در گزر نہ کرنا والی آبو والی اسبحو آکھیا معاف نہ کرنا در گزر نہ کرنا ابو بکر اے عمل مینوں پسند کوئی نہ ابو بکر کیا تو پسند نہیں کر رہا کہ تو اللہ دے رستے تے عمر اپنا مال خرچ کرے مہاجرہ مسکینہ یتیمہ تے اپنا مال خرچ کرنا اسیرہ کی مطلب قیدیاں تے مال خرچ کرنا غریبہ تے مال خرچ کرنا ایک دن انجلا آیا کہ حضرت صدیق اکبر دے باپ نے آکھیا میرا بیٹا ابو بکر مال اونا دے خرچ کرے کر جڑے امیر لوگ نے جڑے بڑے جناب ڈنڈی پٹی قائم نے آکھیا بابا پیدا کی ہوئے گا فرمایا جدوں تیرے تے مشکل آئے گی یہ تیرے کام آؤں گے لیکن میں صدقے جاواں ابو بکر تیریاں اداواں تو رب دا قرآن پڑھا وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا وجه ربه الأعلى ولسوف يرضى حضرت صدیق اکبر نے آکھیا میں تے بلال ورگیاں تے خرچ کراں گا میں تے بلال ورگیاں تے ماڑیاں تے مسکیناں تے یتیماں تے خرچ کراں گا رب آندا پھر مینوں بھی عرشاں تے اے ہوئی پسند ہے جو زمین تے ابو بکر نو پسند ہے تے ایتھے کی ہویا اللہ مالک نے اعلان کر دیتا محبوب پوچھو کہ کیا پسند نہیں کر دے کہ اللہ تو انہوں معاف کرے ابو بکر نہیں پسند کر دے کہ اللہ تو انہوں بخش دے اس عمل دی وجہ تو فرمایا کیوں نہیں توجہ کرے آجے حضرت ابو بکر کہنے لگے اپنے غلام نو اگے تو جاندہ سائیں آج تو بعد میں جاواں گا آج دل صاف ہو گیا دل صاف کر لیا غصہ ختم دل دے اندر جڑی کڑن تے غصہ سی آخر بیٹی سی بیٹی دا الزام اور بیٹی تے تہمتاں ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ عائشہ میری امی عائشہ تیری ماں عائشہ کائنات دے مومنہ دی ماں سیدہ عائشہ پھر کہہ دو رضی اللہ تعالی عنہا الزام ہے فرمایا آج تو بعد ابو بکر آپ خود جائے گا تے مال بھی ڈبل کر دیتا ہے فنڈ بھی ڈبل کر دیتا ہے اللہ عمل دی توفیق دے دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ میرے اکیرہ مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ کائنات رضی اللہ تعالی عنہ دا بیٹا جدا نام عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ میرے اکیرہ عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ انہاں دا برخوردار حضرت زبیر دا حضرت اسماء بنت ابی بکر دا بیٹا رضی اللہ تعالی عنہ میرے امیرہ مکہ آیا ٹائم آیا حضرت عبداللہ بن زبیر نے مال بھیجے آؤ میرے امیرہ ماں جی عائشہ دے گھر راشن بھیجے آؤ حضرت ماں جی سیدہ ایسا دے گھر باؤ سے آتا مال خرچ کر دیتا گیا واہ امی تیری عظمت تو صدقے جاواؤ تے میری ماں سیدہ عائشہ نو پتا چلے کہ میرے پانجے نے بھیجے آؤ حضرت عبداللہ بن زبیر نے بھیجے آؤ حضرت ماں جی عائشہ نے اس مال نو گھر دے اندر نہ رکھے آؤ گھر دی زینت نہ بنایا اپنے واسطے استعمال نہ کیتا بلکہ مدینے دیاں غریباں مدینے دیاں یتیماں مدینے دیاں ماڑیاں تے تقسیم کر دیتا گیا اور مسلمانوں حضرت ماں جی عائشہ نے آکھے آؤ
جاؤ جا کے میرے بیٹے نو کہہ دے رہا کہ عبداللہ سید عائشہ تیری ماں تیری ماسی تیری خالہ دا پیغام آیا کہ اور مال بھیج دیتا جائے تے حضرت عبداللہ ابن زبیر کے آؤ جڑا بھیجیا وہ کدھر گیا فرمایا ماں جی نے تقسیم کر دیتا حضرت عبداللہ بن زبیر کہندے نے یہ مال میں اپنی ماسی اپنی خالہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا واسطے بھیجے آؤ اور مسلمانوں انہیں آکھیا میرے کول ہن کوئی نہ تے حضرت ماں جی عائشہ قسم اٹھا لئی آکھیا اج تو بعد میں عبداللہ نال کلام اج تو بعد میں عبداللہ نال کلام نہیں قسم کھا لئی کدے بارے پتر سی اور پتر بڑا پیارا تے ماسی پتہ کون ہے ماں سی اے ماسی ماں ہوندی ہے خالہ تے میرے پیغمبر دی زوجہ مومنہ دی ماں نے قسم اٹھا لئی عبداللہ ابن زبیر آئے تے ماں جی نے بلایا نہیں ایک دن گزر گیا تیسرا دن آیا عبداللہ ابن زبیر کہنے لگے اسی تے سالاں دے سال کر لینے ہیں نا بڑی دلیری نال بڑی جرت نال نماز بھی سجدہ بھی تلاوت بھی جہاد بھی صدقہ بھی خیرات بھی زکوٰۃ بھی تلاوت قرآن پاک بھی سارے عمل کر کے سال ہا سال گزر گئے ناراضگیاں لیکن عبداللہ ابن زبیر آکھیا اج تیسرا دن ہو گیا 3 دن تو تے ناراضگی بن دی وہ میری ماں ہے میں ٹر جانا گئے جا کے دروازہ کھڑکایا نال ایک تو صحابی لے گئے دروازہ کھڑکیا کون ہے میں فلاں ابن فلاں میں 3-4 صحابہ نے دسیا میں آیا فرمایا ہو بھی کوئی ہے فرمایا عبداللہ ابن زبیر فرمایا آجو اندر جدو اندر گئے پردے دی اوٹ سے بٹھا دیتا توجہ کرے آجے آکھیا عبداللہ ابن زبیر نے کہ سوال کرو دوبارہ کیا ماں جی سارے ہی آ جائیے فرمایا سارے ہی آ جاؤ عبداللہ ابن زبیر اندر داخل ہوئے تے جلدی نال ماں جی ایسا دے گلے لگ گئے چمچ گئے ماں جی دے نال ایک کوئی گل کری جاندے نے ماں جی معافی دے دو ماسی معافی دے دو خالہ جی معافی دے دو جدو اینی گل ہوئی تے ماں جی ایسا کہنے لگیاں تینوں میں معافی نہیں دینی میں قسم کھا دیئے کہ تیرے نال کلام نہیں کرنا صحابی رسول کو بولیا کہنے لگا ماں جی اللہ دا قرآن ہے خذ العفو در گزر کرو دوسری بات کہ سرکار مدینہ نے فرمایا والی بطحا نے فرمایا کہ 3 دن تو زیادہ ناراضگی نہیں رکھنی سینے 3 دن تو زیادہ قطع تنقی کلام نہ کرنا نہ بولنا 3 دن تو زیادہ اللہ پسند نہیں کردا تے ماں جی ایسا ہس پئیاں توجہ کرے آجے کہنے لگیاں ٹھیک ہے عبداللہ میں تینوں اللہ واسطے معاف کر دینا قسم دا کفارہ تو ادا کر دے میرے کو گنجائش نہیں قسم دا کفارہ ادا کر دے عبداللہ ابن زبیر کہنے لگے پتہ ہوندا تے میں ادو ہی بھیج دیندا اج بھی مینوں ہی ادا کرنا پہ گیا سبحان اللہ فوراً ادا کیتا ماں جی میں ادا کرن نو تیار ہاں پر تسی مینوں کی کرو معاف کر دو اللہ سانو بھی اے عمل کرن دی توفیق دے عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا مسجد نبی دے اندر پچھلے جمعے میں بات عرض کر رہا صاحب دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا آن والا مسجد دے اندر آ رہا میں کہہ رہا جنہیں جنتی ویکھنا ہوئے آن والے وال ویکھ لو جنہیں جنتی بندے دا دیدار کرنا ہوئے آن والے وال ویکھو اللہ دی جنت دا مہمان دے جنتی میرے پاک پیغمبر علیہ السلام لاڈلا تے پیارا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی
عامر یقیرہ کیسا صحابی ہے جڑا روزانہ دے دلانا گا روزے رکھن والا عامر یقیرہ کوئی دن خالی نہ جان دے وے ہر روز قرآن دی تلاوت عامر یقیرہ 10 پارے روزانہ قرآن دی تلاوت کرنے والا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہم عامر یقیرہ منظر کیسا ادھے دل اندر خیال آیا جنہوں پاک پیغمبر علیہ السلام فرمایا ایک دن روزہ رکھ لیا کر ایک دن چھڑ دیا کر تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کہندے 10 پارے قرآن دی تلاوت دا شرف مل گیا عامر یقیرہ تہجد گزار میرے پاک پیغمبر علیہ السلام تعالی تے پیارا صحابی اور مسلمانوں آؤ ذرا سی سارے غور کریے یہ نمازہ پڑھنے والا ہر روز روزہ رکھنے والا ان سمجھ لو سال دے اندر 6 ماہ روزے رکھنے والا 6 ماہ چھوڑنے والا آج ساڑھے گل کیے لیکن ایدی جستجو کیے اے میں دیکھا تے سیدہ عمل کیے جنہوں پاک پیغمبر علیہ السلام ان دعا کیا کہ جنہیں جنتی دیکھنا ہوئے او آرے آجے میرے یقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا اے ہوئی غلام حضرت سعد بن معاذ صاحب مہمان بن گیا میرے یقیرہ 3 دن تک حضرت سعد دے گھر رہے آؤ تے راتاں دیاں تاریکیاں گزاریاں حضرت سعد دے نال مسجد دے اندر آنا واپس چلے جانا تے جا کے رات اتھے گزارنا میرے یقیرہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ کون نے توجہ کرنا اینا لفظ عمل میرے پاک پیغمبر علیہ السلام جنات دے بارے اعلان کرن دے آکھر اور مسلمانوں ذرا محبت پیار نال اینا لفظاں تے غور کرنا حضرت سعد بن معاذ نے انو قریظہ قبیلہ دا فیصلہ کیتا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا آکھے یا سعد تینوں مبارک ہوئے جیڑا فیصلہ تو زمین تے کیتا اوہی فیصلہ اللہ نے عرض بری تے کیتا میرے یقیرہ حضرت سعد بن معاذ کون نے رضی اللہ تعالی جنات بارے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی زبان میرے پیغمبر کے اقومو سیدکم میرا چاچا یونس انہا لفظات غور کر میں حدیث پیش کر رہا ہوں حدیث بیان کر رہا ہوں تو سیادے ہو اوہی بندہ جڑا آ رہا اوہی بندہ جنہیں بیٹھنا وے میں اس جگہ دے کیوں ایک جملہ بولے آؤ کیوں میں الفاظ کہنے اور مسلمانوں آپ دے چھوٹا جڑا او دے صفقت کرنا بڑے آدھی عزت کرنا بڑے آدھا احترام کرنا یہ میرے پاک پیغمبر علیہ السلام دسے آؤ اگلی گالری سن لو میرے پیغمبر نے اس بات کو منع کیتا کہ کوئی آ رہا تے تسی بیٹھے جے تے اوتھے بیٹھے آؤ جیڑا آ رہا اٹھ کے کھلو نہیں جانا بلکہ بڑے تو بڑا آ جائے تے بیٹھے رہنا او آ کے سلام کرے سلام کر کے بیٹھ جائے لیکن اس جگہ تے میرے پیغمبر نے فرمایا میرے آقا نے فرمایا وہاں ساتھ تیریاں عظمتاں تو صدقے جاواں فرمایا قومو الانا سیدکم کھڑے ہو جاؤ حضرت سعد تو آڈا سردار آ رہے ہیں اپنے سردار دا استقبال کرو اپنے بڑے دا استقبال کرو اپنے سید دا استقبال کرو اٹھ کے کھڑے ہو جاؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام کو پوشاک آئیے میرے یقیرہ سارے صحابہ اس پوشاک نو ہاتھ لا کے ویندے نے بار بار ویندے نے جویں ساڈی عادت ہے کسی دی جرسی نو ڈھون لگ پے کسی دے کپڑیاں نو چیک کرن لگ پے کسی دی چیز نو ویکھن لگ پے تے آکھے بڑی کمال دی جناب چیز ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ نے آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے کتنی پیاری پوشاک ہے کتنی نرم و نازک پوشاک تے کتنی عمدہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
فرمایا کل قیامت دے دن جیڑا میرے ساتھ نو جنت دے اندر رومال ملے گا جنت اندر وہ اس پوشاک نالوں بھی آلہ ہوئے گا، اس پوشاک نالوں بھی افضل تے قیمتی ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح مجلس دے اندر بیٹھے نے، مسجد نبی دے اندر مسلمانوں اللہ دا واسطہ دے کے گوانا انہاں لفظاں تے ذرا غور کر دے جانا۔ حضرت نبی پاک اٹھے نے تے صحابہ دی مجلس مسجد نبی دے وچوں تیز تیز قدماں نال اٹھ کے چلنا شروع کر دیتا تے صحابہ اس طرح دوڑے، اس طرح پچھوں رل دے رہے کہ صحابہ فرماندے نے ساڈیاں جُتیاں اکھڑ گئیاں، ساڈیاں جُتیاں ٹوٹ گئیاں۔ نبی پاک نو دوڑ دوڑ کے رل دے رہے، آخر ننگے پیری تیز چل کے نسے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا، آکھیا سونیا اج ایڈیاں تیزیاں کاہدیاں آ گئیاں، اینی تیز کیوں چلن لگ پے؟ فرمایا عرشہ تو پیغام آیا، میرے وال جبریل آیا تے جبریل آکھیا سونیا تیرا ساتھ بہت ہو گیا، تیرے ساتھ تے موت آ گئی ہے، تیرا ساتھ دنیا چھڑ گیا، تیرا ساتھ اس دنیا تو چلا گیا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ میں تیز قدماں نال اس وجہ تو چلنا شروع کیتا کہ میرے ساتھ نو آسماناں دے نوری ملائکہ آ کے جلدی نال غسل نہ دے جان، میری خواہش سے غسل میں آپ دیواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا حضرت سعد کون نے مسلمانوں؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا حضرت سعد بن معاذ نے جس دن فوت ہوئے نے اللہ دا عرش بھی کم گیا، اللہ دا عرش ہل گیا۔ حضرت سعد دی وفات اتنی عظمت تے شان والا حضرت سعد رضی اللہ تعالی تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا جدوں میت تے میں پہنچے آؤ تے میرے آؤندیاں نو آسماناں تے فرشتے آؤ غسل دے دتا، پہل کر لئی، آکھیا جنازہ اٹھا لیا جائے تے جدوں جنازہ اٹھایا گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا میرے ساتھ دے مخالف بہت زیادہ، میرے ساتھ دے دشمن بہت زیادہ، میرے ابیرا اپنے نہیں بیگانے دشمن نے، ایتھے اہل حدیث دا دشمن، ایتھے بریلوی دا دشمن، ایتھے دیوبندی دا دشمن، ایتھے شیعہ دا دشمن، ایتھے راجپوت دا دشمن، ایتھے مغل دا دشمن۔ آخر ہے کہ یہ میں پوچھنا چاہنا آخر تیرے دل دے اندر کس وجہ تو انیاں عدالتاں نے؟ میں پوچھنا چاہنا جو کچھ لکھے آتے نصیب ساڈے او ہوئی تو لینا، او ہوئی میں لینا، میریاں تیریاں آگڑا کس کارے، تو میٹھا بہنا میں میٹھا بہنا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے او ہوئی تو سہنا، او ہوئی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام میت اٹھائی گئی ہے تے میرے آقا لے کے جا رہے نہیں تے جدوں ویکھے آتے چار پائی جڑی ہے انج لگدا ہے جویں خالی لے کے جا رہے ہیں۔ میرے پیغمبر دے صحابہ نے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لگدا کہ ساتھ دی میت کوئی نہیں۔ میرے پیغمبر آکھیا بیٹھاؤ، جدوں زمین تے میت رکھی گئی، چار پائی رکھی گئی، نیوی کیتی گئی ہے، میرے پیغمبر آکھیا میرے صحابہ اے میرا ساتھ ہوئے جنوں آسماناں تے نوری ملائکہ نوری فرشتے کندھا دین آئے نے تے 70,000 صفا 70,000 فرشتے حضرت سعد دے جنازے دے اندر
سرکت واسطے آئے نے آ میرے آقیرہ انیا عظمتہ انیا سانا تے انہیں مقام والا ایک صحابی حضرت عبداللہ بن عمر بن عاصا کے آؤ کہ میں 3 راتاں گزاری آؤ صبح دا وقت ہویا میں کہیا سعد اللہ حافظ جو لبن آیا سا لبیا کوئی نہیں جو لین آیا سا ملیا کوئی نہیں جو بھیکھن آیا سا دسیا کوئی نہیں حضرت سعد نے کہیا گل کی حضرت عبداللہ بن عمر بن عاص نے حدیث سنائی ہے کہ اللہ کے نبی 3 دن تک تیرے بارے گواہیاں دیندے رہے جنہیں جنتی ویکھنا ہوئے او آرے آجے جنہیں جنتی تکنا ہوئے او آرے آجے اور جنتی مسجد دے اندر داخل ہو رہے آؤ آخر بجا کیے تے میرے پیغمبر دا لاڈلا تے پیارا صحابی بولے آؤ آندہ ایک چیز نظر آن والی کوئی نہیں ایک چیز نظر آن والی لبیاں لبنی ویکھیاں دسنی فرمایا گل کیے لیس فی قلبی لیس فی قلبی لرجل مسلم فرمایا جب میرے کو پوچھنا ہے لیس فی قلبی لرجل مسلم شحنا میرا دل سب واسطے ہی پاک ہے میرا دل سب واسطے ہی صاف ہے کسے مسلمان دے بارے میرے دل اندر کینہ نہیں غصہ نہیں بغض نہیں ناراضگی نہیں میں ہر ایک نو کہنا بڑی شان والا ہے او بڑا بہتر ہے او بڑا چنگا ہے ہر ایک دی عزت کرنا ہر ایک نو احترام دی نظر بینا دعا ہے کہ اللہ ساڈے دلاں نو بھی انج دا کر دے